إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل فصبر جميل والله المستعان على ما تصفون سامعین محترم، اج دے اس عظیم الشان فقید المثال تاریخی اجتماع دے اندر قبل اس دے کہ میں اپنی معروضات اور گزارشات کا آغاز کرا، خدا را ایک اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اس مقام تے حاضری دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جاگ کے بھی بیٹھنا، ہوش نہ بیٹھنا، پوری طمانینت، مکمل سکون، کامل انہماک، پورے استغراق دینال ہمتن اور سراپا گوش بن کے اج رات رب لکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو تے مدینے والے مصطفیٰ دا فرمان سنو۔ نعرہ تکبیر، نعرہ پانی۔ اے سامنے والے احباب حضرات، میں رب دا واسطہ پانا کہ جلدی تھلے بیٹھ جاؤ، نیچے بیٹھ جاؤ تاکہ جڑے پیچھے آن والے نے وہ پریشان نہ ہو۔ انہوں بٹھا دیو، پھڑ کے بٹھا دیو، ادھروں ہی بٹھا دیو۔
اج دا میرا مضمون بڑا ہی اہم مضمون ہے. تساں نے صبح تو لگ گئے فضائل صحابہ رضوان اللہ علیہ مجمعین مختلف انداز میں سنے ہوں گے. میرے ذمے سٹیج میں موجودہ اور مروجہ ماتم تے اسلام دا عنوان لگایا. انشاءاللہ الرحمن میں اپنی بساط دے مطابق یہ دساں گا کہ مروجہ ماتم دا اسلام دے نال اور شہدائے کرب و بلا دے نال کسے قسم دا کوئی تعلق نہیں. پہلی بات یہ ہے کہ شیعہ دی کسے گل دا بھی اسلام نال کوئی تعلق نہیں. کوئی ٹھنڈے ہو تسی میہ پہ گیا ہے نا, بارش وس گئی ہے, تصحیح دا کوئی مسئلہ بھی کتاب و سنت دے مطابق نہیں. پڑھو ہاں کلمہ لا الہ محمد اگے کی ہے بس سارے اہل حدیث آئے. ادھروں پوچھو والا کلمہ کوئی اتنے مکتا ہے؟ اینا دا کلمہ جیوں اتوں تردا ہے, جیوں تردا ہے واگا ننگ کے اگاں جاندا ہے. لا الہ محمد علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفۃہ بلا. اے سن لیا دے کلمہ. اذان آکھو اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ. میں ذرا چوتھے گیٹ تے چلا, اشہد ان محمد رسول اللہ. اگے کی ہے حی علی الصلاۃ. اہل حدیث ہی پھر بن گئے سارے. میں تانوں آنا پھر ادھر دا مینوں تسی اج سنانا کہ اذان دا مسئلہ کی ہے. اشہد ان محمد رسول اللہ. اگے کی اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفۃ بلا. ایتھے انہاں دی ماسی دے پتر کٹھے ہوئے سن پرسوں. سمجھ گئے ہو گل؟ ماسی ماسی دا اجتماع اگے ماسی ماسی دی اولاد دا ہو چکے ہے. اور اس واسطے میں ماسی ماسی دے آکھے نے کہ شیعہ تے بریلویاں دی نانی ایک کے. نان کے کتھے نے انہاں دے کوفے. بولو کتھے نے؟ گج کے ذرا بولو کتھے نے؟ شیعہ تے بریلوی آپس وچ ماسی ماسی دے انہاں دے نان کے بھی کوئی شہر نے کتھے. اس واسطے دیکھو نا کوئی فرق نہیں. میری ملتان تقریر سی پچھلے دن اوتھے دوستا دسیا کہ 100 علم نکلیا جنہاں وچوں 10 شیعہ دے سن تے 90 بریلویاں دے سن. اور کونڈے شیعہ بھی پردے نے تے بریلوی بھی. بولو سبیلا وہ بھی لاندے نے تے سبیلا وہ بھی. یا حسین شیعہ بھی آندے نے تے اے بھی. یا علی مدد شیعہ بھی آندے نے تے بریلوی بھی. اور میرے برادر 11ویں وہ بھی دیندے نے تے اے بھی. کل تیجے 40 ساتے وہ بھی کر دینے تے اے بھی.
انہاں اذان دے وچ کلمات زیادہ کر لینے، انہاں پہلو شور پانا شروع، اور کچھ ملوانیاں نے کل دے اخبار وچ اعلان کیتا ہے پہلو اذان تو درود پڑھنا منع کوئی نہیں۔ آئی یزدانی دا اعلان ہے کہ اذان کے اندر شیعہ پڑھتے ہیں اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ، اب بریلویو جی اپنے پیو دیو تو یزدانی نو اے کلمے منع کتوں وکھا دیو۔ ساری بریلویت کٹھی ہو جائے، زہر دا پیالہ پی لوے، بولو شیعہ دی اذان صحیح ہے؟ اشہد ان علی ولی اللہ، انہاں دی اذان وچ کلمات ہیں، اے آندے نے منع وکھاؤ، جے منع نہیں تے پھر جو مرضی بندہ وچ شامل کر لے، پہلو کر لے، پچھوں کر لے، وچ شامل کر لے، اور پھر تو اپنے باپ دا ملوانیا ملڑا، لاہور دیا ملڑا ملو، اگر اپنے پیو دے تے ثابت کر کے وکھا کہ میرے مصطفیٰ نے اشہد ان ولی تو کتے منع کیتا ہو، کوئی ماں دا پیو وکھا سکدا؟ کوئی ماں دا پیو وکھا سکدا؟ تے ماں دا پتر ہی وکھا سکدا؟ تے پیو دا بھی پتر وکھا سکدا؟ آپ جی بڑے نقطے نوٹ کر دے۔ میں دسنا یہ چاہنا کہ شیعہ دا کلمہ بھی وکھرا اسلام تو، اذان بھی علیحدہ، نماز بھی علیحدہ، حج بھی علیحدہ، تے زکات ہے ہی کوئی نہیں۔ زکات اشر کیڑی گل دساں جڑی اسلام دے مطابق ہے؟ میں تے ٹوبی مار کے ویکھیا مینوں کوئی ملتی۔ اج جڑا میرا مضمون ہے وہ بڑا اہم ہے، اصل گل چلتی ہے ساری اعتماد نہ، سارا دنیا دا نظام تے سلسلہ اے چل رہا ایک دوجے تے اعتماد نہ، اور جی اعتماد نہ ہوئے ایس بس دے ڈرائیور اتے سواریاں نو اعتماد نہ ہوئے تے کبھی سواریاں بس دے سوار ہو؟ مینوں یہ دسو، لکھاں کروڑاں روپے تسی بینکاں چ جمع کرواندے ہو، اگر تانوں بینک دے نظام اتے تے عملے تے اعتماد نہ ہوئے اپنیاں رقماں کروڑاں روپے اتنے جمع کروا سکتے ہو؟ اور زمیندارو جے تانوں اعتماد مظاہرے اتے نہ ہوئے تے پھر تسی اپنی زمین مظاہرے دے حوالے کر سکتے ہو؟ تین چیزاں انسان نو بڑیاں عزیز نے، ایک اپنی جان، ایک مال تے ایک اولاد۔ دیکھو نا، اگر تانوں اعتماد مینوں نہ ہوئے، سارے بچیاں والے ہو، اولاداں والے ہو، اور جے دماد اتے اعتماد نہ ہوئے، جوائی تے اعتماد نہ ہوئے، تے پھر کوئی اپنی بیٹی تے لختے جگر دا رشتہ کسے لڑکے نہ کرنے واسطے تیار ہوندا ہے؟ اپنی جمبی دا، اپنی بیٹی دا نکاح کر دیندا ہے اس لڑکے تے اعتماد کر کے۔ اگر اعتماد نہ ہوئے کہ پائلٹ جیڑا پورا ماہر نہیں تے کوئی آدمی جہاز وچ سوار ہو سکتا ہے؟ اگر ملا اتے اعتماد نہ ہوئے تے کوئی دریاج کشتی سوار ہو سکتا ہے؟ اور میں پوچھنا وا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، جے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اعتماد صحابہ تے نہ ہوندا تے میرا مصطفیٰ قرآن کدی بھی صحابہ دے حوالے کر کے جاندا؟ اسلام صحابہ دے حوالے کر کے جاندا؟ اور دوسری بات یہ کہ اگر آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب صرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت نہ کو صلی اللہ علیہ وسلم نو جے میرے صدیق تے اعتماد نہ ہوندا تے نبی نال لے کے ہجرت دی راتی جاندے، غار وچ جاندے؟ اب بولو جی اعتماد میرے مصطفیٰ نو فاروق تے نہ ہوندا تے میرے فاروق علیہ الصلوۃ والسلام دے آنکھیں لگ کے جدن اسلام ہونا آندا ادھر بیت اللہ چ جا کے نماز پڑھ دے
تے جے میرے مصطفیٰ نو میرے ظلم رحم تے اعتماد نہ ہوندا تے اپنا سفیر بنا کے کدی مکے والیاں والے بھیج دے. پتہ لگا کہ خدا نو مصطفیٰ تے اعتماد ہے, مصطفیٰ نو اپنے صحابہ تے اعتماد ہے. اللہ اکبر. اس طرح ہی سارا دنیا دا نظام اعتماد نہ جاری ہے, نظم و نسق دے نہ چل رہا ہے. آ دیکھ لو نظر آ, اعتماد کرنا ہی پیندا. بولو اعتماد. ساڈے بابا جی کر لیا سی کہ وہ جنت میں چلے گئے نا تو رب آخیا درخت دے نیڑے نہیں ہو جانا. اچھا جی نہیں جانا. ایک آ گیا بھائیا, وہ آن کے کی آندا ہے وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. گج کے کہو سبحان اللہ. لوگ تہاڈیاں سڑکاں تے پٹ دے شرم نہیں کرتے, حیا نہیں کرتے, تسی سبحان اللہ کہن تو بھی شرم بھابیو کردے ہو. آ ویکھ لے آ گیا اعتماد دلوا رہا ہے تے وقاسمہما انی لکما لمن الناصحین. آ گیا آن والا آندا اے آدم جی رب چاہتا کہ جنت چوں نکل جاؤ تے میں چاہنا ایتھے ہمیشہ ہمیشہ رہو. اعتماد دواندہ پیا. وقاسمہما, قرآن میں تیرے تو صدقے جاواں, وقاسمہما انی لکما لمن الناصحین. قسماں چک لیاں, سواں چک لیاں. اے آدم تے حوا جی میں تہاڈا بڑا خیر خواہاں. جناب آدم علیہ السلام تے جناب حوا علیہ السلام نے او دے تے اعتماد کر دیا ہویا پھل کھا لیا تے میاں جو ہویا سو ہویا. جڑیاں سزاواں پتنیاں پیاں او پگت کے وکھا دتیاں. نکلے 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 چلدے چلدے میاں رولدے رولدے روندے روندے میدان عرفات وچ مائی بابا پہنچ جاندے نے تے اوتھے جبل رحمت دے کٹھے ہو جاندے نے. اوتھے رب دے سامنے انج کر کے چولیاں پھیلاندے نے تے میاں التجاواں کردے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اے میرے اللہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. پروانے وہ میں دس رہا ہاں کہ اعتماد کیتا تے نبی نو پتہ نہیں سی انجام کی ہے. آدم علیہ السلام علم غیب نہیں سن رکھ دے. بولو علم غیب. بابا جی آندے نے جے کر غیب ہے سی بابے آدم تائیں دانا کنک دا پل کے کھاؤ دینا. او جے پتا سی جنت چوں نکل جانا نیڑے اس درخت دے جام دینا. جے کر غیب ہے سی حضرت نوح تائیں پتر لئی دعا سنام دینا. اور
جگر غیب حسی یعقوب بتائی 40 ورے رو کے لگام دینا میرے برادر اعتماد ویکھ لے اے تے ایتھے ہو گیا اور مینوں اللہ ذوالجلال دی قسم ہے جے ڈرائیور تے اعتماد ہو سکدا ہے اور میاں جے مظاہرے تے اعتماد ہو سکدا ہے جے پائلٹ تے اعتماد ہو سکدا ہے جے بینک دے مینیجر تے اعتماد ہو سکدا ہے تے میں پوچھنا پتراں تے اعتماد نہیں ہو سکدا اور پتراں تے بھی اعتماد ہو سکدا ہے پتر کی آندے نے آفت جی پتر کٹھے ہو کے آندے نے تے آندے نے یا ابانا مالک لا تمنا علی یوسف یا ابانا دیکھو اعتماد کیویں ہون لگا یا ابانا مالک لا تمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ اے ابا جی ساڈے تے اعتماد کر لو اسی یوسف واسطے بڑے مخلص دے اسی اوتے ہمدرد تے بڑے خیر خواجے اے کی آندے ہو عرضاں کر دینے ارسلہ مانا غدین یرتا ویلعب قرآن سن لے قرآن ارسلہ مانا غدین یرتا ویلعب وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ ابا جی ساڈے نال کر دیو یوسف نو اسی اینو ذرا سیر و تفریح کروا لیاواں گے اینو توڑ پھرا لیاواں گے باپ نے اعتماد کر لیا اچھی بولو باپ نے اعتماد کر لیا انہاں دا جو منصوبہ ہے انہاں اودے تے عمل درآمد کیتا اور یوسف علیہ السلام نو لے جاندے نے تے جا کے کھوچ سٹ دیندے نے کھوچ سٹ کے تے میاں باپ اگے سچے ہون واسطے ایک کمیز لے لیندے نے اونوں کوئی جانور ذبح کر کے خون لا لیندے نے تے شام دا ویلا ہے سر تے باواں دھر لیندے نے تے قرآن نے نقشہ کھچ دیتا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين ابا جی لے گئے سا اپنے ویر نو بگیاڑ کھا گیا ابا جی بیڑیا کھا گیا اے کمیز بچی ہے تواڈے پتر نو تے سارا کھا گیا پہلوں نے آرام دے نال کمیز اتار لئی سی تے میاں باپ بھی نبی سی سمجھ گیا سب فراڈ سب تو کھائے تے باپ آندا پترو تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیراں تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیراں پرہن کیوں کر رہ گیا ثابت اور کیوں نہ ہو گیا لیرا نعرہ تکبیر باپ دے الفاظ سن لو باپ دے الفاظ سن لو
باپ کی پکار اٹھدا باپ آندا قال بل سولت لکم قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل. ہائے قرآن میں قربان جاؤ. فصبر جمیل فصبر جمیل. لاہور یا بیگم کوٹیو فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. جویں ایتھے اعتماد کر لیا میرے یعقوب علیہ السلام نے اللہ ذوالجلال دی قسم ایویں میرے پیارے حسین بن علی نے بھی اعتماد کر لیا. گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ خط آ گئے خط آ گئے. 100 خط آیا 200 آیا 300 آیا 400 آیا 500 آیا 1000 آیا 2000 آیا 5000 آیا. میں جلال العیون دے حوالے نہ کہاں گا کہ میرے پیارے حسین کو 12000 خط آیا. کنے ہزار؟ گج کے بولے شیرو کنے ہزار؟ ہر خط دا مضمون ہے مفہوم ہوئے جناب. اسی تواڈے عقیدت ماندا ارادت ماندا اسی تواڈے سیفتا فریفتا وا جلدی ساڈے کول آ جاؤ اسی تواڈے ہاتھ تے بیعت کر لئیے اسی تواڈی امامت منن واسطے تیار ہاں. 12000 خط آیا پر میرے پیارے حسین آکھو رضی اللہ تعالی عنہ نو علم غیب نہیں علم غیب نہیں فرماندے نے او خطاں تے میں اعتبار نہیں کردا نرائی. میں اپنے پرا مسلم بن عقیل نو پہلو حالات دا جائزہ لین واسطے بھیجنا اور میں پوچھنا وا اگر میرے پیارے حسین نو علم غیب ہوندا تے کدی بھی مسلم بن عقیل نو حالات دا جائزہ لین واسطے پہلو کوفے بھیج دے. پتہ لگا مسلک اہل حدیث دا ہی سچا مسلک اہل حدیث دا ہی کھرا. وہ ایک پاسے تے رونا ہے چیخا مارنا ہے کہ مسلم بن عقیل نو پہلو بھیجیا. میں تینوں اے پوچھنا وا کہ جے میرے حسین نو ہر چیز دا پہلو چانن ہوندا تے مسلم بن عقیل نو پہلو اوتھے حالات دا جائزہ لین واسطے کیوں بھیجیا؟ مسلم بن عقیل اوتھے جاندے نے اوتھے جا کے تے میاں جدوں پہنچے لوگ استقبال کردے نے 1 2 3 4 5 7 10 دن دے اندر 40,000 شیعہ انہاں دے ہاتھ تے بیعت کردا. کنے ہزار؟ 40,000 بیعت کردا تے مسلم بن عقیل جڑے نے خط لکھ دیندے نے قاصد نو آندے نے جا جا کے مکے خط پہنچا دے کہ میرا ویر حسین اتھوں آ جائے. حالات بڑے سازگار نے اور میرے برادر اعتماد دلوا دیتا. یہ خط لے کے قاصد تر پیندا تے ادھروں ابن زیاد آ جاندا. ابن زیاد نے دھمکیاں دے دتیاں مسلم بن عقیل نو لب کے لیاؤ گرفتار کر کے لیاؤ. کوفیاں نو پتہ لگ گیا کہ ابن زیاد جڑا ہے وہ سخت قسم دی گرفت کرے گا. او جناب ہن منٹ بعد ساتھ چھڈن لگ پے نے. 40,000 تو 4,000 رہ گئے نے. حتیٰ کہ شام دی نماز پڑھان لگے تے مگر 300 بندہ رہ گیا. اشاعتی جماعت کران لگے 30 بندے رہ گئے تے جدوں میرے مسلم بن عقیل نے سلام پھیریا مگر ایک بھی شیعہ نہیں سی. سارے مگروں دوڑ جاندے نے اے گرفتار ہو جاندے نے اے شہید ہو جاندے نے. ادھروں میرے حسین بن علی تر پیندے نے مکہ معظمہ چوں میاں منزل بمنزل سفر طے کردے کردے کربلا چ پہنچ جاندے نے. خیمے اوتھے نصب کر دتے جاندے نے. ادھروں شمر وغیرہ آ جاندے نے. ابن زیاد دا آرڈر لے کے اوتھے اون تے محمد شہید ہوئے. اوتھے میاں جناب قاسم شہید ہوئے.
اوتھے جناب حضرت علی اصغر شہید ہوئے، جناب علی اکبر شہید ہوئے، اور میرے حسین دے 71 ساتھی شہید ہوئے۔ آکھو انا للہ و انا الیہ راجعون۔ اور میں پوچھنا وا میرے پیارے حسین باقی نے اے بھی شہید ہوئے تے شہادت تو پہلے اے جناب خیمے وچ جاندے نے تے خیمے وچ جا کے اپنے بچیاں نو ملدے نے، زین العابدین نو ملدے نے، سکینہ نو ملدے نے، بی بی فاطمہ کبرا نو ملدے نے، ایتھے شہر بانو نو ملدے نے، سارے نو ملدے نے تے آندے نے میری ماں جمیے زینب۔ گل سن لو ذرا، اگر کوئی کوڑا پارٹی ٹٹو پارٹی دا بھی اس مجمع وچ موجود ہے تے چنگی طرح یزدانی دی گل نوٹ کر لوے۔ اے میں جناب حوالے لے کے آیا شیعہ حضرات دیاں کتاباں دے، حضرت جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میری ماں جمیے پین، اے میری ماں جمیے ہمشیر، اے زینب جے میں شہید ہو جاواں تے زینب تو میری شہادت دے اتے اپنے وال نہیں پٹنے، اپنے تو چہرے نو نہیں پٹنا، ولا تخمشی علی وجہن ولا تنشری علی شعرا ولا تنادی بالویل والغیر۔ اے میری ماں جمیع زینب میرے شہادت دے اتے تو اپنے آپ نو پٹنا بھی نہیں، رخسارا نو کٹنا بھی نہیں، گریبان چاک بھی نہیں کرنا، نوحہ خانی بھی نہیں کرنی، ماتم بھی نہیں کرنا، ولا تو قیم علیہ نائیت۔ اے زینب تو میرے تے وین بہ جاؤ، اے زینب میرے تے وین نہیں کرنے۔ میں صدقے جاواں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جناب اے اسوہ پیش کیتا ہے، طریقہ پیش کیتا۔ کون ہے بھائی؟ خطیب ملت، خطیب ملت اب آ جاؤ تسی تے بہ جانا، خطیب ملت اونا سٹیج تے میرے سامنے اتھے ہی آنا۔ خطیب ملت، خطیب ملت علامہ احسان علیہ صاحب ظہیر، خطیب ملت علامہ احسان علیہ صاحب ظہیر اونا اتھے تشریف لے آنا اور انشاءاللہ اونا دا مفصل خطاب ہونا ہے۔ اس واسطے اج میں پہلے تقریر شروع کر لی ہے۔ سارے بیٹھ جو، خاموشی دا تسی سارے مظاہرہ کرو۔ خطیب عالم اسلام، خطیب عالم اسلام، ناظم اعلی جمعیت اہل حدیث پاک اللہ تعالی انہوں نے وصیت کی تھی کہ میری شہادت اتے زینب پٹنا نہیں، وین نہیں پانا، اور میاں اپنے بچے خاموش بھائی تو شرم کرو، حیا کرو، یہ اسی لگ پے ہیں پہ تقریر کرنا۔ ہاں جی سارے بچے اپنے ذبح کروا لے، میاں اپنے بھائی ذبح کروا لے، رشتہ دار ذبح کروا لے، ساتھی اپنے ذبح کروا لے، لیکن میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا وچ کوئی ماتم کیتا۔ سارے نہیں بول دے وچ تواڈے بھی رلا وجیا، اور بولو میرا پیارا حسین اوتھے پٹیا، میرا پیارا حسین جناب اوتھے نوحہ کردا، سینہ کو بھی کردا، گریبان چاک کردا۔ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور بیگم کوٹیا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی
کچھ نہ کھویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین اور جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین اور میرے برادر چلو یہ بھی شہید ہو گئے میں پوچھنا پیچھے زین العابدین بچے نے پیچھے زینب بچیاں نے پیچھے سکینہ بچیاں نے پیچھے فاطمہ کبرا بچیاں نے پیچھے شہر بانو بچیاں نے اور میں رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا انہوں نے پیچھے ماتم کیتا گج کے بولو کیتا انہوں نے چھریاں ماریاں نے انہوں نے گربان چاہ کیتے نے اینا کسے نے انہاں وچوں کدی گھوڑا کڈیا اور زین العابدین نے تابوت کڈیا کسے نے جناب ذوالجناح کڈیا کسے نے عباس دا علم کڈیا کسے نے قاسم دی مہدی کڈی ہے بولو کڈی ہے یزدانی دا اعلان ہے کہ اگر سارے شیعہ مل کے حضرت حسین کو لو جناب حسن کو لو حضرت امام باقر کو لو امام جعفر کو لو زین العابدین کو لو موسیٰ کاظم کو لو امام رضا کو لو محمد تقی کو لو نقی کو لو عسکری کو لو اگر تابوت کڈنا ذوالجناح کڈنا ثابت کر دیں یزدانی اگلے سال 50 گھوڑے لے کے آئے سارے شیعہ مل کے جناب زین العابدین تو لگ کے انہاں دے امام غائب تک کڈنے ثابت کر سکتے تو ثابت کر دے میں اگلے سال اس روڈ اتے 50 گھوڑے لے آواں گا 50 کھوتے لے آواں گا پاویں مینوں کمیار نہ ٹھیکا نہ کرنا پے لیا ثابت کرا اگر ایک چیز ثابت کروا دے میں آئندہ واسطے سٹیج تے آنا چھڈ دے مارا میرے برادر میرے عزیز اے چیزاں پتا جی تمہیں کنیاں کو نکلدیاں نے ایک نکلتا ذوالجناح یہ ذوالجناح نکلتا وہ گھوڑا جیڑا حضرت حسین بن علی نو لے کے گیا بقول انہاں دے ایک نکلتا تابوت اور پتا دے ایک نکلتا تابوت نکلتا علی اصغر دا پنگوڑا انہوں آدھے تابوت ایک نکلتا تازیہ اے حضرت حسین دی قبر نما کوئی چیز بنائی جاندی ہے ایک بناندے نے براق اے جدو حضرت حسین شہید ہو گئے تے براق تے سوار ہو کے جنت وچ چلے گئے ایک نکلدا علم اے عباس دا علم نکلدا ایک نکلدی ہے مہدی اے حضرت قاسم دی شادی ہوئی کربلا وچ بی بی سکینہ نال تے اوتھے مہدی لائی گئی آنکھو لعنت جڑا نہ کھیو دے تے وی لعنت اور ایمان نہ دسو نالے اندر 3 دن پانی نہیں ملیا تے مہدی گھولن واسطے کتھوں لب گیا 3 دن پانی تے ملیا نہ ہوٹ خشک نے پانی دی پیاس دی وجہ تو اے سارے جڑے نے پریشان نے تے ایمان نہ دسو سارے اے مہدی پانی دے بغیر گھل جاندی ہے کہ مکئی گھول کے لے آئے سن تے نالے اے آندے نے ہائے صدقے جاواں مسلک اہل حدیث دا سچا او خدا تانوں اہل حدیث ہونا مبارک فرما یزدانی 15-20 سال تو کہہ رہا ہے محرم وچ شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں شادی کریا کرو بولو شادی گلفام مولوی نے آکھیا کہ کربلا دے میدان وچ حضرت قاسم بن حسن دی شادی بی بی سکینہ نہ ہوئی اوے اپنیاں شادیاں کرنا کروانا سانو روکنا آپ سامنے غریباں منانا تو سانو آنا شادی بھی نہ کرو یہ سب تو کا سب فراڈ ہے سب جھوٹ ہے اس دنیا کے اندر مسلک سچا ہے اہل حدیث دا سچا ہے
زین العابدین پچھو زندہ رہے، زین العابدین دے بیٹے امام باقر زندہ رہے، امام باقر دے بیٹے امام جعفر زندہ رہے، امام جعفر دے بیٹے اور میاں میں پوچھنا امام کاظم زندہ رہے، امام کاظم دے بعد علی رضا آئے، علی رضا دے بعد تقی آئے، تقی دے بعد نقی آئے، نقی دے بعد حسن عسکری آئے۔ تو میں پوچھنا کسی نے گھوڑا کڈیا؟ گج کے بولو، گھوڑا کڈیا؟ اور جڑا غار چ 12واں وڑ گیا انہیں پاویں اوتھے کڈیا ہو، اور تہاڈا امام آخری غار وچ، تہاڈا قرآن بھی غار وچ، تے تہاڈا جلوس تے گھوڑا بازار وچ، یہ بھی غار وچ لے جاؤ۔ کتھے لے جاؤ؟ یا تے غار وچ لے جاؤ تے یا ایران لے جاؤ، پاکستان دے اندر تہاڈے واسطے کوئی ٹھکانا میرے برادر میں دس رہا۔ اور دوسری گل میں آنا ہوں کہ نیکی تے عبادت دا لائسنس ہوندا ہی ایمان دسو، نماز پڑھ دو لائسنس لیا دے کبھی؟ سارے نہیں بول دے، ادھر ادھر سب بولو۔ جمعہ پڑھنا آدھے ہو حضرت خطیب ملت پیچھے لائسنس ملتا جے؟ لائسنس لے کے آدھے ہو؟ حاضروں جانے ہو لائسنس کی ضرورت پی ہے، وہ تو ویزا ووزا بنوانا پہنتا، پاویں ہندوستان جاؤ اتنے بھی بنوانا پہنتا، افغانستان جاؤ اتنے بنوانا پہنتا۔ جی لوگ سعودی عرب حج کرنا آتے ہیں انہوں کوئی بھی ویزا لوانا پہنتا، پتہ لگا حج دا بھی کوئی لائسنس ہوندا، قربانی دا کوئی لائسنس ہوندا، قرآن خوانی دا کوئی لائسنس ہوندا۔ لائسنس کا دا پاکستان وچ شراب دا، کا دا جوئے دا، ریس دا، افیون ویچن دا، چکلے بہن دا، چکلے بازار حسن وچ بہن دا، اور میاں پنگ چرس ویچن دا یا خطرناک چیز اصلے دا لائسنس ہوندا۔ اور پتہ لگا کہ جائز چیز دا کوئی بھی لائسنس ہوندا۔ ویکھ لا تیرے گوڑے دیاں کڑیاں ملدیاں نے، جا کے شراب نہ ملدیاں نے، جوئے نہ ملدیاں نے، پنگ چرس نہ ملدیاں نے۔ اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا اگر گھوڑا کرنا جڑا عبادت ہوئے تو لائسنس نہ ہوئے۔ میرے برادر میں دس رہا وا یہ ساری چیزاں دا کوئی تعلق اسلام دے نال ویکھ لے قرآن پہ آوازاں دیندا ہی میرا اللہ کہندا واستعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پروانے ہو اجے میں جے سمجھے آؤ میں سمجھاواں قرآن دا ایک اور مقام سناواں۔ میرے اللہ آواز دے رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اعتماد کر کے تو میرے حسین چلے گئے رضی اللہ تعالی، جویں اعتماد کروا کے یعقوب علیہ السلام کو یوسف نوں لے گئے تے انہاں جا کے کھوچ سٹ دیتا تے کھوچ سٹ کے آپ ہی پٹ دے آ گئے، آپ ہی پٹ دے۔ اس طرح خط لکھ کے میرے حسین نوں کوفے بلا لیا شیعہ نے، کنا بلا لیا؟ شیعہ نے بلا لیا تے اوتھے شہید کر دیتا۔ سارے بے وفائیاں کر گئے، اور جدوں میرے حسین شہید ہو گئے تے میاں آپ ہی پٹن لگ پے، ہائے حسین
ہائے حسین رون لگ پے تے پیاری زینب آندی او ظالمو آپے تے میرے ویر نو خط لے کے بلا لیا سے تواڈے تے قیامت تک لعنت ہوے انجی پٹ دے رہو گے انجی پٹ دے آوے لو پٹ رہنے چھریاں مار رہنے امیاں بددعاواں لگ گئیاں نے اپنے جرم نو چھپان واسطے رو رہے نے پتہ لگا سارا رونا سچا ہی نہیں ہوندا جویں یوسف علیہ السلام دے پرا رو رہے نے ایویں ہی اج دے شیعہ وی میرے برادر شہید کرن والے تے خط لکھن والے تے رون والے کھوچ سٹن والے پرا تے رون والے بھی او خط لکھن والے شیعہ شہید کرن والے اچھی بولو تے پٹن والے مینوں ایک کاموں کی آندا یزدانی چل شیعہ نے تے انہاں نوں ماریا شہید کیتا تے تسی کتھے سو تساں امداد کیوں نہ کیتی میں کیا اساں امداد کی کرنی سی اور جڑے 71 ساتھی میرے حسین نہ شہید ہوئے وہ تے سارے اہل حدیث سن انہاں چ ابو بکر بھی سن اچھی بولو وہ سارے سنی نال گئے سن تے شیعہ دے نال جناب مڈ پیر ہو گئی انہاں چ میرے عمر بھی سن بولو میرے انہاں چ میرے عثمان بھی سن حضرت علی دے بیٹے اللہ ذل جلال دی قسم انہاں چ حضرت حسن دا بیٹا قاسم بھی سی حضرت حسن دا بیٹا ابو بکر بھی سی حسن دا بیٹا عثمان بھی سی اے تے سارے اہل حدیث تے سنی سن جنہ ساتھ میرے حسین دا دتا تے قتل کرنے والے شیعہ سن گل سمجھ آئی جے اور میرے برادر میں دس رہا ہاں ویکھ لیا اساں تے شروع تو اہل بیت دا ساتھ دیتا ہے اساں تے انہاں دے نال قربانیاں پیش کیتیاں نے اج بھی ساڈا ساتھ اہل بیت نال ہے جو تعلیم میرے حسین دی ہے او دے تے اہل حدیثاں دا عمل ہے کہ غم تے صدمے تے پٹنا میرے علی نے فرمایا پٹنا میرے زین العابدین نے فرمایا پٹنا اب بولو اینا سارا فیصلہ کیتا پٹنا صاحب قرآن آکھیا پٹنا تے اللہ دے قرآن نے آکھیا پٹنا تو آکھنا یزدانی کتھے لکھیا سننا کتھے لکھیا آواز آندی ہے وبشر الصابرین کون صرف نا میں آگے دسیا کہ بریلوی تے شیعہ سانڈو سانڈو کی نے سانڈو سانڈو نے ماسی ماسی دے نے نانکے دوواں دے ایکو تھان جو ہے صرف ہن ایک کسر رہ گئی ہے جے چھریاں مارن نہیں لگے بریلوی ہو سارے کام اور انشاءاللہ انتظار کرو اینا بریلویاں امام واڑے جے بنائے نا تے جا وڑن گے ادھے پچدے جا وڑے تھے انہوں نے کوئی حق نہیں پہنچتا بے حجامانوں کہ سیرت ابو بکر سیرت عثمان فاروق بیان کرن انہوں نے کوئی حق نہیں اور تہاڈا سارا خام مال جا کے پٹدا گھوڑے کٹدا علم کٹدا اگر تسی جناب اس ویلے جے سنیاں نہیں مار دے تے سال دو سال تک وہ کم کرن لگ پاؤ گے پتہ یہ لگا کہ انہاں تے انہاں وچ کوئی فرق ہے اگر تمہیں خالص دین ملے گا خالص نام ملے گا اہل بیت دا سچا مسلک ملے گا کہ اہل حدیث کو ملے گا بی بی زینب نے ایک دفعہ بھی ویر تے پٹیا سارے نہیں بولتے زین العابدین نے ایک دفعہ بھی پٹیا جے نیکی ہوندی عبادت ہوندی ایمان نہ دسو یہ نیکی کو محروم رہندے نیکی تے نماز پڑھنا نیکی ہے حج کرنا نیکی ہے قرآن پڑھنا نیکی ہے تے دڑاب دڑاب کرنا ہے کوئی ہے ایمان نہ دسو دڑاب دڑابی کو نیکی ہے اوے دڑاب دڑاب کرنا چھریاں وجنیاں ہی چاہیے نے بولو چھریاں مینوں ایک آندا یزدانی ہے پیار محبت چ مار دینے میں کیا پیار نہیں
محبت نہیں، اس واسطے جے پیار محبت نہ مارن تے پھر انہیں زور دی وجنی چاہیے کہ دوسری منگے ہی نہ، دوسری پتہ لگا یہ مار دے ہی نہیں، یہ تے سب فراڈ ہے، سینہ بھی اپنا تے مکہ بھی پیار دا تے پتہ لگتا سینہ تیرا ہوئے تے مکہ حافظ عبداللہ صاحب دا ہوئے، دیکھاں گے پانی منگنا کہ نہیں، یہ جوان پہلوان دا ایک مکہ ٹھکیا ہوئے، پھر دیکھاں گے پانی دا گھٹ منگنا کہ نہیں۔ میں آنا محبت دی گل نہیں، میاں اے تے میرا رب سزاواں دے رہا ہے، تو پوچھیں گا سزاواں کادیاں دے رہا ہے، اور جنہ سینیاں وچ میرے صدیق دی عداوت ہوے، جنہ سینیاں وچ میرے فاروق دی دشمنی ہوے، جنہ سینیاں وچ میرے عثمان دا غیر ہوے، اللہ ذل جلال دی قسم ہے او سینے سے لائق نہیں کوئی چھتر پیندے رہن چھڑیاں وجدیاں رہن۔ جب تک ان سینیاں چوں خلفائے ثلاثہ دی عداوت نہیں نکلے گی، جب تک ان سینیاں چوں سیدہ ایسا صدیقہ دی دشمنی نہیں نکلے گی، ان سینیاں نو جتیاں پیندیاں رہن گیاں، چھریاں وجدیاں رہن گیاں۔ آ چھری مارو، چھریاں وجدیاں رہن گیاں، چھری مارو چھریاں، آنکھوں چھری مارو چھریاں وجدیاں رہن۔ اپنے گناہ نو چھپایا جا رہا ہے اور میاں پر گناہ چھپ سکدا، گھوڑا تے میرے حسین دا تواڈے گھروں برآمد ہوندا، میرے پیارے حسین دی گھوڑے دی کاٹھی تواڈے گھروں برآمد ہوندی ہے، میرے پیارے حسین دا میاں تابوت تواڈے گھروں برآمد ہو رہا ہے، تازیہ تواڈے گھروں برآمد ہو رہا ہے۔ اس واسطے جڑے گھروں بال برآمد ہوئے چور اوہی ہوندا، بولو چور اوہی ہوندا۔ حکومت نو چاہیے وے کہ میاں انہاں دا پتہ لوے، اے قاتل نے میرے حسین دے، انہاں نو مزید بندے قتل کر دی اجازت دینی چاہیے۔ اور دیکھ لو جڑا آدمی چھری مار لے اپنے آپ وہ تے کیس چلتا کہ نہیں؟ بولو تواڈے ملک دے قانون دے مطابق خودکشی دا قانون لاگو ہوندا کہ نہیں؟ مقدمہ بنتا کہ نہیں؟ یہ پتہ نہیں 10 محرم نو کنے کو بندے آپ اپنے آپ مار لیندے نے۔ حکومت انہاں دا سگوں دفاع کر دی ہے، ڈیفنس کر دی ہے، حفاظت کر دی ہے، کدی حکومت نے کیتا کسے دے اوتے مقدمہ چلایا جائے؟ اسی مطالبہ کرنا، تہاڈی وسعت نال مطالبہ کرنا، اینا سارے آندا ہے جلوس کرنا، گھوڑا کرنا، چھریاں مارنیاں بند کیتیاں جان، ہاتھ کھڑے کر کے آکھو بند کیتیاں جان، نعرہ تکبیر، گھوڑے کڈنے بند کیتے جان، انہاں دے لائسنس منسوخ کیتے جان۔ اور ٹھیک ہے جتنا فساد ملک ہو رہا ہے، دنگا ہو رہا ہے، قتل و غارت ہو رہی ہے، جتنی لڑائیاں ہو رہی ہیں، جتنے جھگڑے ہو رہے ہیں، انہاں جلوساں تو ہو رہے ہیں، کدی سنڈے دے جلوس تو تے کدی گھوڑے دے جلوس تو، اس واسطے سارے جلوس بند کیتے جان۔ ٹھیک ہے اگر انہوں نے کام کرنا تو اپنے مکان وچ کرن یا ایران وچ کرن، کتھے کرن؟ اپنے مکان وچ کرن یا کتھے کرن؟ ایران وچ کرن۔ اہل حدیث ہن اس بات دی اجازت دین گے؟ حکومت نو چاہیے عقل کو کم لوے، حکومت خود دنگا فساد کروا رہی ہے، انہوں کھلی چھٹی دے دے۔ آ دیکھو وٹیاں دے منہ بننے نے کتیاں نو کھلا چھڈیا، جڑے لوگ صحابہ تے تبرع کر رہے ہیں انہوں نے کھلی چھٹی ہے، جو میرے صدیق دی عظمت دا علم بلند کرتے ہیں، میرے فاروق دی عظمت دے نغمے الاپتے ہیں، میرے عثمان دی عظمت دے نغمے الاپتے ہیں، ابھی انہاں تے پابندیاں نے، انہاں تے ضلع داخلہ تے پابندی ہے، زبان بندیاں نے۔ میرے برادر کدی بھی بے انصافی ہن برداشت کی جائے گی؟
اور میں تہاڈی وساطت نہ آخر تے حکومت نو آگاہ کرنا کہ مٹھی بھر لوگ جڑے نے امن امت دے نال کھیل رہے نے، اس واسطے انہاں دے مطالبات نو تسلیم اگر کیتا گیا تے ملک دے اندر مزید فساد دا دروازہ کھل جائے گا۔ اس واسطے یزدانی اعلان کردا ہے کہ فقہ جعفری ہوے، فقہ حنفی ہوے، اس ملک دے اندر جب تک اہل حدیث دا بچہ زندہ ہے کبھی نہیں ہے نافذ ہو سکتی۔ یہ ملک نہ جعفری سٹیٹ بن سکتا ہے، یہ ملک نہ حنفی سٹیٹ بن سکتا ہے، یہ ملک سٹیٹ بنے گا تو محمدی سٹیٹ بنے گا۔ وقت